بھلیر دے وچ اک سانوں واہوا عمر دے بزرگ ملے نیں، ایہناں کولوں پچھدے آں ایہہ کیہڑے پنڈ دے سی پچھوں۔ بزرگو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال اے؟ چنگا جی، تسیں سناؤ۔ ٹھیک ٹھاک۔ تہاڈا کی نام اے؟ ولی محمد۔ ولی محمد۔ تہاڈے والد دا؟ کرم دین۔ تے دادا جی دا؟ دادا جی دا ناں جلال۔ جلال۔ کیہڑی برادری اپنی؟ گجر۔ گجر۔ کتھوں دے پچھوں؟ ٹھڈولی دے۔ کیہڑا ضلع سی؟ ہوشیارپور۔ ہوشیارپور دے او؟ ہاں جی۔ واہ جی واہ، ساڈا وی ہوشیارپور ضلع سی۔ اچھا۔ ہاں۔ ٹھیک۔ واہ جی واہ۔ اچھا بزرگو، کنی کو عمر سی جدوں آئے او؟ میری 8/11 سن 1940 دی پیدائش۔ اچھا، 1940 دی، 7 سال دے سی تسیں؟ ہاں جی۔ واہ جی واہ، تھوڑا بہت ہوش ہونی اپنے پنڈ دی؟ ہاں جی، چنگی طرح۔ اچھا۔ ہاں جی۔ کیویں دا پنڈ سی؟ کیہڑی کیہڑی برادری رہندی سی؟ اوتھے ساری اپنی برادری سی۔ گجر ای؟ ہاں جی۔ اپنی گوت کیہڑی اے؟ پوتھوال۔ پوتھوال؟ ہاں جی۔ صحیح ہو گیا۔ ہاں۔ 47 دی کہانی تہانوں پتہ اے، کداں کداں آئے، کی کچھ ہویا، کوئی حملے ہوئے؟ اسیں تے اللہ دے فضل نال، ساڈے نزدیک سی اک پنڈ چک سادھو دا۔ اچھا۔ اوتھے اک کیپٹن سی۔ اوہناں نے، سکھاں نے اس پنڈ تے حملہ کیتا نا۔ اچھا۔ تے اوہناں بڑی کامیابی نال اوہناں نے کلے نے اوہناں نوں نسا دتا، جواب چنگا دتا اور ماریا وی۔ اچھا۔ ہاں جی۔ تے اللہ نے فیر اس دی وجہ نال اوہ ٹوہ وچ سن کہ ایہناں دا قافلہ کدوں لنگھے، کتھوں دی لنگھے، تے ایہناں نوں بدلہ لئیے۔ اچھا۔ لیکن اللہ نے باعزت پاکستان چ آ گئے۔ خیر خیریت نال پہنچ گئے سی۔ انشاءاللہ تعالیٰ۔ اچھا، تہاڈے بزرگ کی کم کردے سی اوتھے؟ اسیں زمیندارا کردے سی۔ زمیندارا کردے سی۔ ہاں جی۔ اپنے کھوہ لگا سی اودھر؟ ہاں، پانی دین والا؟ ہاں۔ پین والا سی جی، پانی دین والا۔ اچھا، پیلیاں چ امباں دے بوٹے لائے سی؟ بہت زیادہ امباں دے بوٹے سی ساڈے علاقے۔ کہندے نیں اوہ بزرگ جیہڑے نیں پرانے، اوہ اج وی اوہ امباں نوں ترسدے نیں۔ اچھا، اک امب اوتھے بڑے سن تے اک جامنو جیہڑے ایہہ بڑے۔ ایہہ بڑے۔ ایدھر آ کے وی تسیں اوہ اپنی ریت پوری کیتی، ایدھر آ کے اپنے پیلیاں چ لائے اوہ بوٹے؟ اور جامنو والے بوٹے میری پیلی چ لگے نیں جی۔ ہلے وی لگے نیں؟ ہاں جی، ایتھے۔ واہ۔ ویکھو جی، اج کل جیہڑے لوک نیں اوہ درخت پٹدے پئے نیں۔ ایہناں نے انڈیا توں آ کے وی اپنا اوہی ریت رواج رکھیا، اپنے اوہی بوٹے لوائے ایدھر۔ تے تہاڈے اسمِ گرامی؟ میرا رانا جہانزیب۔ جہانزیب؟ ہاں جی۔ میرا دل کردا اے کہ ایتھے اک ایسا پودا لا دئیے، ہاں، جتھے دنیا چھاویں بیٹھے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بڑی وڈی گل اے جی۔ تے ایتھے نا، ایتھے بہت وڈا ککر سی، اوتھے بڑا وڈا پیپل سی، بڑا پیپل سی۔ اک ایتھے پیلی چ بہت وڈا پیپل سی۔ اچھا۔ ہاں جی۔ واہ جی واہ۔ ہور، جہانزیب صاحب کتھوں دے رہنا؟ اسیں نوشہرہ ورکاں، پنڈ ساہوکے۔ میں اچھی طرح نوشہرہ ورکاں، نوشہرہ ورکاں توں اگے چپڑا آ۔ ہاں۔ اوتھے میرے سوہرے سی۔ اچھا، سوہرے تہاڈے اوتھے سی؟ ہاں جی۔ واہ جی واہ، فیر تے اپنے علاقے دے ای او، ہیں؟ ہاں جی، ہاں جی۔ واہ جی واہ، بڑا ودھیا لگیا جی تہانوں مل کے، تسیں سانوں اوہ چھوٹی جیہی اپنی سٹوری دسی۔ میں اوتھے پانی بھرن جایا۔ ہاں۔ پہلاں تینوں انٹرٹین کردا تے فیر۔ واہ جی واہ، بہت شکریہ جی، بہت شکریہ۔ نہیں، شکریہ نہیں۔ میں اک کورس کیتا سی، اوتھے سانوں پڑھایا سی، ہاں، کہ دنیا میں عزت سے رہنا چاہتے ہو، پہلے کسی کی عزت کرو۔ واہ۔ کسی کی خدمت کی ہوئی رائیگاں نہیں جاتی۔ پابندی کرو وقت کی، اصول کی، نماز کی اور اخلاق کی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ہاں جی۔ اچھا، پنڈ یاد آؤندا اپنا؟ ہاں جی، کیوں نہیں؟ بچپن جتھے گزاریا، اوہ جگہ یاد آؤندی ہونی؟ ہاں جی، بھلے۔ اچھا، اوتھے سکول چ پڑھدے رہے او؟ ہاں جی۔ کتھے سکول ہوندا سی تہاڈا؟ سکول ذرا دور سی ساڈے دا۔ کیہڑے پنڈ چ سی؟ اوہ جہان کھیلا پنڈ دا ناں سی۔ جہان کھیلا؟ ہاں جی۔ اوتھے پڑھن جاندے سی؟ ہاں جی۔ کنویں تک سی پڑھے تسیں اوتھے؟ اوہ میں تے اودوں چھوٹا سی، تے بس ایہہ ہے کہ دوسری تیسری چ ہوواں۔ اچھا۔ ہاں جی۔ اچھا، تر کے آئے سی کہ گڈیاں چ آئے سی؟ سمجھو تر کے ای آئے۔ اچھا، تر کے آئے او۔ ہاں جی۔ اوہ ویلا یاد آؤندا ہن؟ کیا بات ہے جی۔ جدوں اکٹھے وسدے سی اوتھے۔ ہاں جی۔ پیار محبت نال۔ کیا بات ہے جی۔ ایتھے آ کے تہانوں زمیناں پوریاں ملیاں؟ اوہ کتے ودھ ہو گئی، کتے گھٹ ہو گیا۔ مہاراج شکر الحمدللہ، اللہ دا احسان ہے۔ واہ۔ کہ ایہہ جیہڑے اسیں آئے سی نا گجرات توں ادھر اگے۔ ہاں جی۔ اوہ نندی پورہ جھال ہے نا۔ ہاں جی۔ اوہ پہلاں لوک نا اک دوجے دی قدر بڑی کردے سی۔ جیہڑا ایتھے ڈی سی سی نا لگا، ہاں جی۔ اوہ ساڈے پنڈ دے نال پنڈ سی، اوتھوں دا سی۔ اچھا۔ تے اوہنے پچھیا، اوہناں نے، اوہ گڈا آ رہیا سی نا، اوہ جیپ وی تُرے آ رہے سی کہ کتھے جانا تے کتھوں آئے او۔ اچھا۔ اوہناں فیر دسیا، اوہناں آکھیا، ڈسکے دے کول اک نہر دے کول سکول ہے۔ ہاں۔ اوتھے جا کے 15 دن آرام نال گزارو، فیر نالے پسند کر لیو کتھے بہنا۔ واہ۔ اوتھے بیٹھو۔ فیر وی اوہناں وچاریاں نے ایتھے جدوں کوئی تکلیف ہونی، اوہنے پوری پوری ہیلپ کرنی۔ واہ جی واہ، اودوں پیار محبت سی، لوکاں دے احساس سی۔ ہاں جی۔ ہن کوئی گوانڈھی نہیں کسے نوں پچھدا۔ بس، نہیں، اصل گل ایہہ ہے۔ ہاں۔ رانا جی، صلہ رحمی کرو، قطع رحمی نہ کرو۔ واہ جی واہ۔ ٹھیک ہے جی، نہیں تے پریوں دی ہو کے لنگھ جاؤ۔ واہ۔ جتھوں تک ہوئے، کسے نال نیکی کرو، برائی توں بچو۔ بالکل جی، بڑی اچھی گل کیتی جی، بہت چنگا لگا بزرگو تہانوں مل کے۔ اللہ تعالیٰ تہاڈی زندگی کرے لمبی۔ لیکن مینوں اک افسوس ہی ہے۔ دسو۔ میرا گھر اوہ سنبھالے۔ نہیں، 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 کوئی مسئلہ نہیں۔ نہیں، نہیں۔ ویکھو، قسمت چ لکھیا سی، اسیں پورا سفر صحیح کیتا۔ ہاں جی۔ ایتھے تہاڈے پنچر والی دکان دے کول آئے آں، ایتھے بزرگ بیٹھے سی۔ ہاں۔ آندے ہی پنچر ہو گیا۔ پتہ نہیں ہن تہاڈی ریکارڈنگ ساڈی مقدراں چ لکھی سی، ٹھیک ہے، تہاڈے نال ملاقات لکھی سی، تہاڈا اوہ پانی جیہڑا سانوں دو گلاس پلائے، ہاں جی۔ اوہ ساڈی قسمت چ لکھیا ہویا سی۔ جتھے کہندے دانا پانی نا، اوہ بندہ اوتھے کھلو جاندا آ کے۔ رزق انسان کو ایسے تلاش کرتا ہے جیسے موت تلاش کرتی ہے۔ بالکل، بالکل، بالکل جی، بالکل۔ بہت چنگا لگا جی، شکریہ جی۔